سامنے ذات اہل بیت سردار وسیم العباس آفلانیہ ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور اختتام مجلس پہ جنازہ شبیہ تبوت حضرت سیدہ کائنات فاطمہ زہرا سلام اللہ علیہا صرف خواتین میں اٹھایا جائے گا. ان اللہ و انا الیہ راجعون. وزیر آباد آگیو زہرا دیا دیا کلیا دعا منگو شالا او ماں نہ مرے جیندیاں دھیاں چھوٹیاں ہو اگر آنکھوں تے کھول لو زاکھا ماں دنیا دے سزا دنیا روا روا کے سہرا مار چھوڑو سردی دا موسم ہے پھر بھی یہ لوگ تنہا نہیں آئے دیاں لے کے آئے پینا لے کے آئے ضعیف ماں لے کے آئے جڑی ٹر نہیں سکتی وہ چاہ کے لے آئے میں دعا پہ مگدا میرا اللہ انشاءاللہ کسی سے تھی زخمی نہ ہو اے نہیں آبی نے پردیدارت بٹھنے آئے دی آواز بلند ہوگی دوئی دعا مندا جے زخمی ہوئے انشاءاللہ بھراما علی ہوئے آؤ ذرا ویڑے علی دیکھو زخمی بھی ہیں تے زہرا تے بھرا بھی کوئی نہیں میں صدق کو جاما بہن ہی کرنے جتنی دیر میں تو علیہ سامنے کھڑوتا ہے پوری امت کا نقصان ہے شیعہ پوری بچھائیے اہل سنت بھی آ بیٹھے لیکن نقصان پوری امت کا نقصان ہے گھر حضور دا اگڑے آئے کسے شیعہ دی جی دا انتقال نہیں کسے سنی دی جی دنیا نہیں چھوڑی دی محمد دی ماری گئی ہے وہ میں صدق و جامع جواناو قسمت شہدے دی خدا اللہ ماما صحت زندگی دے وے جنان دی اولاد چھوٹی ہے جنان دے پتر یا دھیاں چھوٹے ہیں لا تعداد ایسے لوگاں ملاقات ہو جاتی ہے ٹھیر ساریاں دکھی ماما نال گل کیتی ہے جڑیاں پورا شوب زمانے میں چلا دنوں اکھا پال رہی ہیں خدا اور نعمت دے بے آئے کر کے رونا لے سیا سنی آؤ ماں دی اولاد چھوٹی ہوئے تے ماں مرنا نہیں ہوئے میں ویکھے ایسی ماں کو دعا مانگ دیے میرا اللہ میری زندگی بتا میں مر گئی میری دھیاں رل جا سن بڑی منظور مجلس ہے کوئی جھولی سے خالی نہیں جائے گی میں مر گئی میرے پتر رل جا سن جب آنو فیصلہ کو اٹھ رہ گیا ایڈی ستائیے لوگاں اصلا مصطفیٰ دن زندگی دی آخری راتہ میں سوٹی دی تیٹ ٹر کے مسلط بج بہ دی آئی تو رو رو کیا دی آئی اللہ انشاءاللہ زہرا مر گئی ہوئے اللہ تیری دھیاں دے پردے ہوں میں ڈھائی کرنا گیا جی
کوئی دعا مجھ منگن کے دل نہیں ساری قبولے بغیر منگے عطا کر دیں سارا سال دعا مانگتا ہے یاد رکھے جوانو اے جدو ماں نکی اولاد علی ماں مر جاوے نا تو دفن کرن تو بعد جڑی اگلی پہلی رات آندی ہے جس رات نو بابا جی سے پہنچے ہیں رات جو دو آن دیئے اولاد ہوئے چھوٹکی ماں دفن ہو جاوے شاللہ ویڑے چھ ماسیوں میں شاللہ بھوپیوں میں اوہان اللہ لے دیا اوہان اللہ لے دیا نانی ہوئے دادی ہوئے اوہان اللہ لے دیا جڑی اگلی رات آن دیئے یتیمت حشر دی رات ہوتی ہے چھوٹے بچے کمرے آ جاتے ہیں دن پتنی ماں دے ہوئے پتنی ماں دے ہوئے کون کتنا ماتا کرے تے حق ادا ہوئے سین فضا دیئے میں آدھ رات نے بیکھے ہیں کہ حسین بستر تے کوئی نہ وال کھول گیا دیئے یا علی حسین بستر تے کوئی نہیں بلو جدی آئے نکلی علی آدھر میں بقیت گیا تے زہرہ دی خبر نہ ستر رو رو کیا دا ماں گھر چنگا نہیں لگ دا جسے زہرہ مرحبا خدا راضی ہوئے کوئی جھولی خالی نہیں جائے گی اور جوانو یاد رکھے آئے اولاد عمر دساں اولاد دی عمر کتنی ہے میری سین دے بڑے پتر امام حسن مجتبیٰ دی عمر 5.5 سال اولاد علی سمجھے سے 5.5 سال دا پتر ہوئے تے کتنی لوڑے ماری قدم قدم تے لوڑے حسین دی عمر 5 سال حسین پاشا دی عمر 5 سال مسافر شام دی عمر کا جدو میں حدد دسا کڑا بجا سکتا تھا میری شام جلول کی مر گئی ہو 4 سال پتنوں کوئی اس 4 سال میں چھو درد اتنے لگ دے کوئی اور بھی 4 سالہ میں چھوڑی یہ زہرہ دے اور جڑی ساری تو چھوٹی شہزادی ہے شہزادی ان میں کلثوم سلام اللہ علیہ سارا دے اسے ملکہ نے انتظار کیتا نے اور قبولیہ دویل ہے جھولیاں پھیلا لی بھی ہے سب چھوٹی شہزادی عمر کتنی ہے 28 سال شہزادی ان میں کلثوم سلام اللہ علیہ پتر بھی چھوٹے دیوں بھی چھوٹیا خدا دی قسم ایک قومی کیوں سردی وچ مٹی تے بیٹھی ہوئی ہے ایک قومی کیوں مٹی تے بیٹھی ہوئی ہے سردی دے اندر ٹھنڈ دے اندر اولاد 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 کے ویسے تاج روڈ دے اتے تو ان سیرے علی کارہ میں نظر آتے ہیں سیرے علی گڑیوں میں نظر آتے ہیں آئی تاریخی گزری ہے دسمبر دی 27 تاریخ گزری ہے نا میں پورے پاکستان دے میڈیا دے سوال کرنا ہر ٹی وی چینل دے اوپر ہر چینل دے اوپر خبر دیتی جا رہی ہے آج دے دے محترمہ بینظیر بھٹو شہید ہو گئی ہے میں پورے چینل نمادا بھٹو دی تھی قتل ہوئی ہے تو نیاد ہے تجڑی محمد دی بھی ماری گئی ہے نہیں آیا جدی ہائے نے نکلی جدی آدھی آئی آئی میری آدھی آئی چھوٹی نہ شرما کرو آئی جدی ماتم دائے تو سامت حول دے دردن تے نہیں ماتم کرنا تو اور کسے مطلب پہ دے تیڑا رائے نجات زمانے ویکھنے کہ جس جس محمد والے محمد در تذکر ہی نہیں اور میں صدق ہو جاما دعا ماں انشاءاللہ ماں نمرے جدی عدیمہ چھوٹیوں میں ایک علیہ ایک دکھے پاس علی سینے میری سین امیگل پہلی بات ہے ذہن اترکے دوانوں کے توڑے میرے بیڑے ہیں جو اگر کوئی فرد تل جاوے سال حسال اس کی جدائی اس کی جان تڑپا کے رکھ دیئے تیرے میرے نال دا پر تل جاوے جس بیڑے جو مصطفیٰ اٹھر گئے آقا علیہ السلام تر گئے
ایڈی وڈی سنگت نکھڑ گئی ہوئے اتنے درد چن آل رسول علی ابن ابی طالب منبر ویکھنا تاں رونا قرآن پڑھنا تاں رونا حسنین ملنا تاں رونا بطول دا چہرہ ویکھنا تاں رونا ہر ویلے ایک دوے دوے کے روندے ہوئے اجے چار مہینے میں پورے نہیں ہوئے پچھلی رات بطول علی دے سامنے ہن بنے میں سوکھے بنے ہوں ماتمیوں میں سوکھے بننے بطول سینوں کے بننے تے پہلی گل کر کے بیان دیا یا علی میں تیری لازدی مہمانا چیخ نکل گئی فاتح خیبر دی تڑپ کے پیادر زہرا اجے تا تیرے بابے دا ٹرنا علی کو نہیں بھلیا بابے دے بعد تو بھی تنہا چھوڑی وی دیے ہاتھ بن کے بیا دی اچا نہ روکو بتا دیا سوندیا پی یا علی میری کچھ وصیت پہلی وصیت اگر پہنچ گئی آئی کے دن نے جتنے میں پڑھیے برداشت نہیں ہوئی ہونی تواڈے تو بھی نہیں کیونکہ وصیت بطول دی ہے ہر گھر کسی گھر اگر کوئی جنازہ تھی تو ہوئے دو اعلان ضرور ہوتے ہیں ایک مرن کی اطلاع دیتی جاتی ہے اور دوسرا جنازے کی روانگی اتنے بجے جنازہ قبرستان پہنچتی شرکت کر کے ثواب حاصل کرو ہر جاسی سردی تے محبت مخدومہ دی بد جاسی جنازے شرکت کر کے ثواب درین حاصل کرو ہائے کر کے رونا لے اللہ دے جہان جواہ تیرے نبی دی دیئے جس پہلی وصیت کر کے آکھے یا علی میرے جنازے دا اعلان نہ کرائی بسدے رہو بسدے رہو ذرا سوچو جوان وصیت دے غور کرو تڑپ جاؤ گے یا علی میرے جنازے دا اعلان تے وزیر آباد والے او غریب دی دھی دا وی جنازہ ہوے ایک محلے چ وی جگر جنازہ ٹرے تو لا تعداد لوگ جنازے میں شامل ہوندے نا لا تعداد لوگ ایک محلے چ وی اگر لوگ نکل آن دو ڈھائی سو بندہ جنازے نال ضرور ہوندا ہے اے میرا انہاں سارے مسلماناں تے سوال ہے نبی دی دھی دا جنازہ آئی کوئی لاکھ ایک بندہ تو اسی جنازہ سے نہائے کیتی ہے انہاں دے نال اگلی گل پہ کردا جب آنو لاکھ نہیں تو 50,000 تو اسی تہاڈا گریہ ہور ودھ گیا ہے 50 نہیں تو 10,000 تو اسی کسے غریب دی دھی بھی مر جاوے 5,000 1,000 تو اسی جنازہ بطول دہا گل ہے سنکھا دے گے کوئی نہ سوال کرے ٹھٹے فرش پہ کے کیوں پہ رو دے ہائے کر کے رونا لیا جنازہ محمد دہائی تبندے ساتھ آئین جنازہ بطول دہا تبندے ساتھ آئین جنازہ حسن دہا تبندے 13, 17, 27 آئین حسین او غریبی جہدہ پڑی ہے یہ کہہ رہی ہے جہدہ چاہیے ہی کہہ نہیں جہدیا بھیڑا دیا ہے نماز تیرا بھی کوئی بھیڑا ہو صدقہ مرحبا خدا راضی ہوئے کدی اپنے غم میں جہائے نہ کرو یا علی میری پہلی وصیت یا علی میرا جنازہ حضرات مچاویں اعلان نہ کراویں میں پڑھے لرزائی بدن امیر المومنین تڑپ رہے ہیں علی ابن ابی طالب علیہ السلام دوسری وصیت کر کے بیا دی یا علی زخمی ڈھیرا کفنا موابی یا علی میری اگلی وصیت میرا جنازہ رات دے اندھیرے وچ یا علی میرا جنازہ اس وچ آویں جدا لوگ گھراں میں سوتے ہوئے یا علی میری زندگی دا نام حسن حسین ہے یا علی میرے حسین بڑی پیاس لگدی ہے ایک رات وچ کئی دفعہ اٹھ گیا تے اماں پانی جتھے حسین آرام کرے نال پانی دی شرائی چ رکھیا ہے یا علی نوے میرا شبیر پانی منگدا رہے اگلی جڑی وصیت کیتی ہے جوانوں اے مشاہدے دی بات ہے اے مشاہدے وچ ایک جملہ آکھنا چاہنا شالہ ماں نہ مرے جنہاں دیاں موجود ہیں مولا صحت دے وے زندگی دے وے ما
ماں دی قدر کرن دی اولاد نو توفیق دے وے تے جنہاں دی ٹر گئیاں پیراں میں دعا پہ منگدا اسے پل دا صدقہ انہاں ماما نو جنازہ دار جمے شفاعت سیدا نصیب ہوے انہاں دی قبر روشن ہوے تیری سہائے کرن دا صدقہ انہاں دی برزخ آسان ہوے ماں مر جاوے جنازہ لے کے جو وراٹ ودے موئے تائیں گھنا آندیاں قبرستان دفن کر دیتا جاتا ہے دفن کرن دے بعد ڈھیری بنا دیتی جاتی ہے مٹی دی اتے پھول گلاب دے رکھ کے پانی دا چھڑکا کر دیتا جاتا ہے ماں نو دفنا کے جدو پہلی رات گزرتی ہے تو دوسرے دن پہلی فجر ہوتی ہے مشاہدے دی گل کر رہا کیڑا گھر ہے جس نو موت نہیں روایا جدا دوسری صبح فجر ہوتی ہے نا فجر تو بعد پھر آپ مسلے تو لہندا ہے تے بھینا پہنے تسبیح ہاتھ وچ نہ کے پھر آدی کن پیچھے رو رہی ہوتی ہے بھینا نو ویکھ کے ویرا وی روندا ہے پر بھینا ہاتھ بن کے پیا دے نویر اجے تے نہیں چڑیا سانو جا تا وکھا جڑی جا ماں پسند کیتی ہے میں نہیں جاندا کتنا ماتم ہونا ہے تے کتنی دعاواں تے مہر لگنی ہے اللہ دے جہان وچ واحد زہرا آئی جس ہاتھ بن کے آکھیا یا علی قبر بنا کے نشان بتا چھوڑ یا علی میں لوگاں دی ستائی واہ واہ حق جی بندا ہے میرا وی بابا جی حق جی بندا ہے محمد تن شفا سے اتے وی یا علی میری قبر دا نشان اللہ سو قبول فرماوے یا علی میری قبر دا نشان مٹا چھوڑی یا علی میں امت دی ستائی ہوئی جا رہی ہاں آخری وصیت جڑی میری سائن نے کیتی ہے بڑی درد والی ہے تڑپ کے پیا دی یا علی میرے بعد تو بہڑے چبھی آئے اچانک نہ میں آئے ہائے ہائے یا علی درد روکے قرآن دی کوئی حکایت کوئی حکایت پڑھ دینا علی تڑپ نے فرمایا بطول گھر تیرا نہیں رو کے پیا دیے یا علی گھر تیرا ہے مگر زینب وڈی پردہ دار ہے یا علی تسی بیڑے چ قدم رکھ دیو جت ہوئے حیا والی دوڑ کیا دی اماں اماں میں چھپا میرا بابا آ گیا ہے یا علی جتنی دیر بیڑے چ رہندے ہو میری کن پیچھے لوگ کے باندھی ہے یا علی میں ہونا نہیں متا اچانک تسی بیڑے چ آ جاؤ تے سامنے زینب آ جاوے بٹا حیا تو میری دھی مر نہ جاوے اوے ماتمیوں میں پردہ پردا تسی روندے کیوں ہو اے تا پہ روندے جڑی ایڈی وڈی پردہ دار آئی رب جانے چھتی بازار کوئی تا ماتمی میں بیٹھا ہو سی سرے دربار سید اجازت دیو تکلا لفظ آکھنا چاہتا پونے 300 گلیاں یزید دربار پچانا اے بھنڈے دا دربار رو رو کیا دیا بتیاں بجھاؤ میری ماں دا جنازہ دا مرحبا خدا تہاڈی عزاداری قبول فرماوے ہائے کر کے رونا لیو روندا ہو جندا کئی نقصان ہوے جڑی آخری وصیت میری شان کیتی اور اے فرمایا یا علی میری قبر دا نشان ہے اللہ دے جہان وچ اک راز ہے کوئی پتہ نہیں علی کتھے دفنایا ہے اے اللہ دے راز تو اک راز ہے راز اس نے کل سی میں ہنے منبر تے گل کیتی میں آکھیا دل تڑپ جاندا رونا ہوے تے کسے دے پڑھن سنن دی لوڑ نہیں میرے کہے جو میں انہاں دے مصائب دے قریب جا کے ویکھے ہے انہاں رونا ہوے تو کسے دی لوڑ نہیں ہائے کر کے رونا لیا رسول اللہ دی حدیث لکھی ہوے پیچھے گنبد خضرا بنیا ہوندا ہے مولا علی دا فرمان لکھیا ہوئے پیچھے مولا علی دا روزہ بنیا ہوتا ہے مولا حسین دا فرمان لکھیا ہوئے پیچھے کربلا دا روزہ بنیا ہوتا ہے بتیاں بل گئی ہیں لگتا ہے کوئی خون ہے لت پت جنازہ ہے اللہ دے جہان وچ واحد زہرا آئی جن دی قبر دا نشان نہیں لگدا اور اے راز کھل سی جدو تیرا میرا بار کوئی جھولی خالی نہیں جائے گی کوئی جھولی بھی خالی نہیں جائے گی اوکھی دعا مانگ لینا جوانوں بیمار ہو تو شفا مانگی آئے خدا اس بڑے نو اینا لوکاں محمد امام تک بستیاں رکھے جنازے دی برامگی دا ٹائم ایک بینڈ کرنا چاہنا جدو بار میں امام
مرسی مولا اس جا تے پہنچے جتھے مولا علی زہرا نو چھپایا چھپایا کھا جتھے بطول نو چھپایا سہل عورت میرے مولا دے لشکر جو سے ایک پردہ لکسی اگلے لفظ ان پردے دے بعد امام دعا مانگسن زمین پھٹ سی زمین وچ ایک قبر ظاہر ہو سی آئے کرنا لیا قبر کھل سی قبر وچ شکستہ پہلو تے ہاتھ رکھ کے ماں حسین دی قبر وچ باہر آسی تسی پانی رونے ہو قائم خون روسے دادی دے قدماں تے ہاتھ رکھ کے کھیسن ہے دادی اللہ وسایا تے وس پیا آکھے تاں پہلے اس کو پوچھا جائے در جلایا نال المومن ہے تے گواہ ہو جاوے اس کو پوچھا جائے موسن ماریا یا اس کو پوچھا جس دادے علی دے گل وچ رسیا پایا میری سین تڑپ کے کھیسی نہ علی دے دشمن تو پوچھ نہ مرشد دے قاتل تو پوچھ نہ پہلے در جلان والے تو پوچھ پہلے دادی دی ایک حسرت پوری کر مادمیوں رو کے کھیسن دادی حکم کر میری سین کھیسی جے آ گیا ہے چند عسکری دا ایک حسرت توڑ چڑھا دے کوئی بھیج کے محمل شام دے پاسے مینو جی زینب بلوا دے زینب نو آکھو ماں پیا دیے ساڈا سانجھا دکھ دربار دا ہے آ درد وڈاوے ماں دے آلیا نو آکھو زہرا پیا دیے اج کوئی نہیں سانو مارن والا سیدہ دا نانا
Hey, hey, hey.